سو وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوضے کوثر دا سائی اوے لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے ایسے ہی انہیں دے قیدیاں دے ویچ میرے نبی دی ایک رضائی پین شیمہ بھی ہیں تے ماں حلیمہ بھی ہیں ہاتھ کڑیاں لگیاں نے تے آندیاں نے نبی دے سپاہیوں تھوڑا جرنیل کی تھے رحمت اللہ العالمین جی قاضی صاحب نے ایک گال لکھی انہیں سینے نو چیر چھڑیا صحابان نے تو ہاں کی اپنے ساڑھے نبی نو کہنا ہے سردار نو کہنا ہے اما تیرا کی کام ہے ادھنا تو یہودن ہے فرمایا کری ملاؤ تے صحیح جدو اکھاں چکھاں مل گیا سارے راز ہی کھول جان گے تے نبی دا خیمہ دور لگا سی تے پہن جدو کول گئی ہے نا پائی ہے یا صاحب ایسا کر کے بازو تو کرتا تاں کر دی آندھی ہے ویرا میں چھوٹے ہوں دیا تینوں نا لوریاں دیں دی رہی ہیں ایک دن تو دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے سن وے پیر پیران دے پیرا تو بیٹھے وچ کچہری میں پردیسن دور ڈراڈی تے گل سن ایک میری تے گل سن لے پہنا نو تکے دین والیا پہنا دیاں پراپٹیاں جائیداداں تے قبضے کرن والیا اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے دکھان دردان دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال اتیرے تے کی آندی ہے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وا تیری پین رضائی تے تو میں ویر پیارا تو ساڑے کر وچ پروش پائی تے گلاں یاد کرائیاں میں شیماں اے میری ماں حلیمہ اسی دوویں تیری ادائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی تے گل سن لے آج تو بن گیا پیر جگاندہ آج تو بن گیا پیر جگاندہ تے پائے شان اچیرا اے
صحابہ تیرے پکڑ لے آندائی کنبا قبیلہ میرا اج ویرا میں کئی دی ہو کے آئیاں تیرے دوارے ایک گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے تے بہن دا ادب کی کیتا ہے موڈیاں اتوں چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما کارن تے ادبا نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی ایک غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دیٹھ وشائی نبی کی آنا نفرت کریو اللہ ٹور لے آندی اے جے میری پین شیما جو رہی مینو کھڈان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترامو اے شیما حلیمہ دے پاروں اے چھڑ دے او کئی دی سارے جد حضرت نے صحابہ تائیں اپنا حکم سنایا بہن شیما دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا یہ 6000 دا 6000 ہی پڑھ لیندہ ہے وَنَشْهَدُ اللَّهِ إِلَهَ اے اسی لا رحمی